صدر محفل آل نبی اولاد علی جناب قبلہ پیر سید موج علی ماشاءاللہ علی دے در دا ایک ذرہ بھی بڑا ہوندا ہے پر جنوں موج نصیب ہو جاوے جناب قبلہ سید موج علی شاہ صاحب دامت برکاتہم العالیہ قابل صد تکریم و تعظیم علماء کرام ثناخانان مصطفیٰ قابل قدر بزرگوں بھائیوں عزیز بچوں جہاں تک آواز جا رہی ہے اپنے گھراں وچ بیٹھ کے سننے والی قابل احترام اسلامی ماؤں بہنوں بچیوں تھوڑی اس چک دی خوبصورت مسجد دے اندر جناب محترم مکرم گدائے در رسول محترم شہباز صاحب دی وساطت دے نل اور میرے درینہ ساتھی نے اکبر قادری صاحب انہاں دی وساطت دے نل حاضری دا شرف حاصل ہویا ہے مسجد وچ آ کے تہاڈا مجمع ویکھ کے تہاڈیاں محبتاں ویکھ کے دل خوش ہویا ہے اللہ کریم جل والا توانو مینوں دوواں جہاناں دیاں سعادتاں نصیب فرمائے اس خوشی دی برکت دے نال رب کریم سانو دوواں جہاناں دیاں خوشیاں عطا فرمائے اج دی جیڑی رات ہے اے پورے سال دیاں راتاں دی سردار رات ہے پھر اے دو نسبتاں کٹھیاں ہو گئیاں ایک جمعہ رات ہے ایک شب میلاد ہے امام غزالی رحمت اللہ علیہ مکاشفت القلوب وچ لکھ دیں کہ جمعے دی رات جیڑی دعا منگیے اللہ قبول کرتا ہے جتنے اللہ دے نیک ولی لوگ نے وہ جمعے رات دی رات زیادہ عبادت کرتے ہیں کیونکہ ایک قبولی تے دوسرا امام غزالی نے کیا 5 راتاں وچ دعاواں قبول ہوندیاں انہاں وچ ایک جمعے دی رات ہے ایک شب قدر ہے ایک شب برات ہے ایک شب عیدین ہے تے ایک شب میلاد ہے یعنی میلاد والی رات شیخ محقق شاہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ بہت بڑی ہستی ہو انہاں لکھے ہے کہ میلاد دی رات شب قدر نالو بھی زیادہ فضیلت والی بول دے نہیں شب قدر شب میلاد شب قدر نالو زیادہ فضیلت والی دلیل کی دن دن دلیل اے دن دن کہ شب قدر اس واسطے شان والی ہے او دے وچ قرآن آیا ہے کی آیا ہے شاباش سارے بولو قرآن آیا ہے تے اے او عظیم رات ہے اج دی رات صاحب قرآن آیا قرآن جدا صدقہ ملے آئے قرآن جدا صدقہ ملے آئے او اس راتی آئے دوسری فضیلت ہے کہ شب قدر وچ تنزل الملائکۃ والروح فیہا بِإِذْنِ رَبِّهِمْ مِنْ كُلِّ أَمْرٍ کہ شب قدر وچ جڑی رمضان دی شب قدر ہے او دے وچ فرشتے جبریل دی سرپرستی وچ نازل ہوندے اس راتی فرشتے اوندے تے اس راتی نبیاں دا سردار آیا اس واسطے سارے سال دیاں راتاں دی سردار اج دی رات اس یقین اس ایمان نال پبو کہ اللہ دے محبوب دی آمد والی رات ہے انشاءاللہ رب ساڑیاں جھولیاں نو بھر کے اپنے در تو گھل سی اس یقین نال بیٹھنا ہے اس محبت نال بیٹھنا ہے دیکھو اے رات قسمت والیاں نو نصیب ہوندی پچھلے سال کئی لوگان جڑے اس رات ساڈے وچ موجود آن اج او نہیں اگلے سال سانو نہیں پتا کس اس رات نو ہونا ہے تے کس اس رات نو نہیں ہونا
جوان بھی بیٹھے ہو، بزرگ بھی بیٹھے ہو، بچے بھی بیٹھے ہو، میری تانوں سارے نو گزارش ہے کہ گوڈے تھلے کر کے اتنے ادب نال بہو، چوکڑی مار لو، دو زانو ہو جاؤ، اتنے ادب نال بہو کہ سائیں نو تواڈے پیار تے، تواڈی عاجزی تے، تواڈے منگن تے، تواڈے ادب تے اتنا پیار آوے کہ کونین دا والی اپنی رحمت نال سانو مالا مال فرما چھڑ۔ خاور صاحب نے خوبصورت حاضری پیش کیتی ہے، تواڈے مقامی نعت خان بھی بعد وچ پڑھ سن گئے۔ میری تقریر شروع ہے، ذرا ہور توجہ۔ ساڈے چنیوڑ دے ایک عالم دین آن، انہاں دا نام قاضی غلام رسول صاحب، غازی غلام رسول، پرانے احباب جان دے، بہت بڑے خطیب ہیں۔ وہ آندے ہیں کہ موٹر چلتی پئی ہوے، موٹر چلتی پئی ہوے تے اے گلاس موٹر دے تھلے مدھا کر کے رکھ چھڑیے تے او دے وچ کاشا پوس بول دے نہیں ادھے بولے، چلتی موٹر دے تھلے گلاس مدھا رکھ چھڑیے تے بھری جس سیدھا رکھیے چند سیکنڈ وچ گلاس بھری جسی۔ او فرماندے ہوندے آن محفل میلاد وچ اللہ دی رحمت دی بارش ہوندی ہے، اللہ دے کرم نازل ہوندے، رب دیاں مہربانیاں برسدیاں، پر جیڑا بندہ دل دا بھانڈا سیدھا کر کے بوے او بھر لے۔ دل دا بھانڈا سیدھا کیے، پوری توجہ ہوئے، نہ موبائل وال توجہ ہوئے، نہ سجے توجہ ہوئے، نہ کھبے توجہ ہوئے، انج بندہ ہمہ تن گوش ہو جائے، مکمل غور نال بات سنے تے دل وچ بٹھائے تے جدوں پوری توجہ کرے گا خدا دی رحمت نال او دا دل دا کاسا بھریا جائے۔ ہن میں تانوں پہلے 10-15 منٹ مزید تیار کراں، میں توجہ نال بہو، توجہ تسی آپ کر لو۔ میری تقریر شروع ہے، جڑی میں آیت پڑھی ہے، چونکہ میلاد دی رات ہے، اج سجے کھبے جامن دی لوڑ ہی نہیں، سونے دا میلاد پڑھنا ہے۔ ارشاد خداوندی ہے لا اقسم بہذا البلد، سبحان اللہ، اے تھوڑا جا سبحان اللہ دا پٹرول پائی رکھ سو گئے تے گڈی چلدی رہ سی تے انشاءاللہ بریک مدینے شریف جا کے لگ سی سیداں دی سرپرستی وچ۔ تو حضرات میں پھر آیت پڑھن لگا، فرمایا لا اقسم بہذا البلد، اللہ فرما رہے ہیں اے محبوب مینو تیرے شہر دی قسم، مینو تیرے شہر دی قسم۔ علماء نے لکھی ہے مکے وچ سونا تے خدا مکے دی قسم چاہیے، مدینے وچ سونا تے خدا مدینے دی قسم چاہیے۔ اگے اللہ دسیا ہے میں قسم کیوں چاہیے، مکے وچ کعبہ ہے او دی وجہ تو نہیں، حجر اسود ہے او دی وجہ تو نہیں، مقام ابراہیم ہے او دی وجہ تو نہیں، صفا مروہ ہے او دی وجہ تو نہیں، مزاب رحمت ہے او دی وجہ تو نہیں، رکن یمانی ہے او دی وجہ تو نہیں، عرفات مزدلفہ منی ہے او دی وجہ تو نہیں۔ قسم کیوں چاہیے، وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ، محبوبہ اس شہر دی تاں قسم ہے کہ اے دے وچ تو رہنا، اے دے وچ میرا محبوب جلوہ گر ہے، میرا یار رہندا ہے، اس وجہ تو مینوں اے دی قسم ہے۔ اگلا جملہ بڑی محبت دے نال میں تہاڈی توجہ تے خوش ہاں، آپ فرماندے جے مکے وچ سونا تے مکے دی قسم، مدینے وچ سونا تے مدینے دی قسم، جے عبداللہ دی پیشانی وچ نبی دا نور تے عبداللہ دی قسم، حضرت آمینہ دے بطن وچ حضور تے حضرت آمینہ دی قسم، حضرت حلیمہ دی جھوڑی وچ تے حضرت حلیمہ دی جھوڑی دی قسم، حضرت ابو طالب دے سینے تے تے انہاں دے سینے دی قسم، ہجرت دی راتی ابو بکر دے کندھیاں تے ابو بکر صدیق دے کندھے دی قسم، غار وچ یہ صدیق دی جھوڑی وچ یار ہے تے صدیق دی جھوڑی دی قسم، یہ مولا علی دی گود وچ سونا ہے، مقام صحابہ تے علی دی قسم۔ اللہ فرمائے سونیا جتھے تو ہے او دی مینوں قسم۔ تے اگے مفتی احمد یار خان نعیمی بہت بڑا عالم ہویا گجرات دا، او آدھے
جتھے یار ہے مینوں او دی قسم جس دل وچ یار آ جاوے مینوں اس دل دی قسم سیدی مرشدی سیدی مرشدی سیدی مرشدی آمد مصطفیٰ محبوب جتھے تو رہنا ہے مینوں اس جگہ دی اچھی ذرا تے آؤ بھائیو میری تقریر دا پہلا پیغام تے اے وے موج علی شاہ صاحب دی سرپرستی وچ پہلا پیغام تے اے آئے دل اپنے مدینے والے نو دے چھڑ اس دل وچ کسے ہور نو نہ دیا غیران نو کڈ دنیا دی محبت کڈ دولت دی محبت کڈ دنیا دا ہرس کڈ دنیا دی محبتاں کڈ کے اے دل دلدار واسطے ہے اے دل مدینے دے تاجدار واسطے ہے اے دل آمینہ دے لال واسطے ہے جوانوں بزرگوں بچیوں اپنا دل کملی والے نو دے چھٹو تاکہ دل وچ دلدار بس جا سلامت رہو اللہ تو خوش رکھے میں عرض کیتا ہے کہ جتھے محبوب او دی قسم ہن اگے اللہ پاک نے مزید قسم چاہی آج دی رات چونکہ بابرکت رات ہے تھوڑا جا ہور قرآن پڑھ لواں یہ دا قرآن سنن تے دل لے ذرا آکھو سبحان اللہ ایس نکر تو بیلی میں نظر کوئی نہیں پمدیا لائٹ سامنے ہے تے تسا اپنے ایمانی آکھنا ہے اے نہ سمجھو کہ امان اللہ نہیں میسان نہیں بیک رہے آسی سبحان اللہ نہ بھی آکھے تو ساڑھا گزارا ہو جاؤنا ہے میں نہیں ویدہ پیا جے دے میلاد اچ آئے ہو او ویدے پہ یہ دا لا لے ہوئے پھر میرے نال نہیں لے اللہ دی تسبیح پڑھنی ہے اج دی رات اللہ دا ذکر زیادہ کرنا ہے میں تھوڑا جا قرآن دیا چند ایتا اور پڑھنا چاہنا تاکہ جس طرح نقیب محفل آکھے ہے کہ قرآن تا ساریاں پڑھی آئے پر جیو جیا زہرہ دے لال پڑھے آئے کوئی پڑھ نہیں سکتا پر عظیم رات میں پیغام دینا چاہنا اپنے پیارے بھائیوں نے کہ جدے منن والے ہیں نا او دا پانی بند ہویا ہے تلاوت بند نہیں ہوئی اونا دا کھانا بند ہویا ہے تلاوت بند نہیں ہوئی بھائی بزرگوں بچیوں تو اڈا میرا نہ پانی بند ہے نہ کھانا بند ہے نہ ساڑھے تے کوئی ازمائش ہے آؤ ساڑھا بھی قرآن دی تلاوت بند نہیں ہونی چاہیے آج وڈی رات ہے اپنے اندر تڑپ پیدا کرو کہ روزانہ بھامیں ایک رکوع پڑھو اور قرآن ضرور پڑھو قبلہ پیر جی میں دکھ ہوندہ ہے اسے مجمع وچ ایسے بندے بیٹھن جنہاں نو مہینہ ہو گیا ہے انہاں قرآن کوئی نہیں کھلیا اسے مجمع وچ نقیب محفل 6 مہینے بھی ہو گئے کنہ بندیاں نو جنہاں قرآن نہیں کھولے بھائیو ایڈا وڈا انعام ساڑھے گھر وچ 2 جہاں دی دولت ساڑھے گھر وچ نصیحت شفا ہدایت رحمت نور برکت ساڑھے گھر وچ اسی موڑ مارے پھر دی میں قبلہ موج علی شاہ صاحب دی وساطت نال تواڈے تک پیغام پہنچا رہے ہیں ٹریکٹر نو ویکھو تے تانوں پتہ لگ جاندا ہے اے زمین وچ ہل چلاون واسطے آئے ٹرک نو ویکھو تے تانوں پتہ لگ جاندا ہے اے سامان لے جا رہے ہے بس نو ویکھے تو تانوں پتہ لگ جاندا ہے اے سواریاں لے کے جا رہی ہے او ویرو قرآن ویکھو تے سوچیا کرو قرآن میری ہدایت واسطے آیا ہے قرآن میری رہنمائی واسطے قرآن کس واسطے آیا اچھی بولو ہدایت واسطے میں کئی باری رونا آ جاندا ہے کہ اے موبائل تہاڈا بند ہوے نا تو انہوں ٹینشن ہوندی ہے یار میرا موبائل بند ہو گیا ہے جتنے موبائل دے بند ہو منتے پریشان ہوندی ہو قرآن دے بند ہو منتے بھی اتنے پریشان ہوئے ہو صرف نعرے لامن تے نہ رویے
میں لینڈنگ کر چھڑیے تو 2 دیگاں پکا چھڑیے تے ہن سب کو جو نہیں نبی دے پیاریاں نے اے جویں ہن رات گزرتی پئی ہے نا 10ویں دی صبح نو کربلا دے میدان وچ میں شہادت نہیں پڑھنی کدی محرم وچ آیا تے پھر شہادت سنئی سا اج میں میلاد پڑھنا ہے لیکن ایک جملہ دین لگا 10ویں دی صبح حسین اپنی بہن نو پوچھ دین بہن اج ساڈا پانی تے بندا تو کتنی رکعتاں پڑھیاں تو کتنے نفل پڑھن تو کتنا ذکر کیتا ہے بے مثل بہن بے مثال بھرا نو آدی ویرا مینوں رکعتاں یاد کوئی نہیں مینوں سجدے یاد کوئی نہیں مینوں رکوع یاد کوئی نہیں ہاں عشاء تو لے کے صبح تک تیری بہن نے 70 قرآن پڑھ چھڈیا 70 کتنے قرآن 70 قرآن پڑھے امام حسین خوش ہو کے فرمایا مرحبا بہنے حق ادا کر چھڑے انہاں دی دادی اماں اٹھاں دیاں ننگیاں کوہانا تے بغیر پلانا تو بہ کے بھی نہ سجدہ قضا کیتا نہ تلاوت قضا کی اسا صرف آکھیا کی مسجد وچ اسا فرش لا چھڈیا پتھر دا دروازے اسا خوبصورت لا چھڈن ویرو مسجداں فرشاں نال نہیں سجدیاں اعلی دروازیاں نال نہیں سجدیاں اعلی ٹائلاں نال نہیں سجدیاں مسجداں نہ سجدیاں میرا اپنا ایک انداز ہے میں میلاد بھی سننا لیکن نال اصلاحی گلاں بھی کرنا تواڈے دل تے چوٹ لگ جاوے عمل کر لو وڈی رات ہے اس وڈی رات وچ بیٹھ کے ساڈی زندگی وچ انقلاب ہونا چاہیے ساڈے اندر ایک تڑپ پیدا ہوے کہ اساں رب تے رب دے نبی نو خوش کر ہن میں 2-3 آیتاں پڑھاں جے تہاڈی توجہ ہے خالق کائنات اللہ جل وعلا نے اس آیت وچ اپنے یار دی قسم یاد فرمائی ہے لا اقسم بهذا البلد دوسرے مقام تے اللہ نے فرمایا ہے والضحى واللیل اذا سجا میرے محبوب مینوں تیرے چہرہ انور دی قسم میرے محبوب مینوں تیری زلف دوتا دی قسم ایک مقام تے فرمایا ہے لعمرکا میرے محبوب مینوں تیری جان دی قسم ایک مقام تے فرمایا ہے والعصر محبوب مینوں تیرے زمانے دی قسم ایک مقام تے فرمایا ہے وقیلی یا رب اے محبوب مینوں تیرے قول دی قسم ایک مقام تے اللہ نے فرمایا ہے فلا وربک میرے محبوب مینوں تیرے رب دی قسم تے رب دی قسم اس ایک مقام تے اللہ نے فرمایا ہے والنجم اذا ہوا محبوبہ مینوں تیرے معراج تے جا کے واپس آن دی قسم ایک مقام تے اللہ نے فرمایا ہے قاف اے میرے محبوب مینوں تیرے عظمت والے دل دی قسم ایک مقام تے فرمایا ہے صاد اے میرے محبوب مینوں تیری نو کے زبان دی صداقت دی قسم اللہ فرما سونیا جگ سارا میریاں پیر میریاں قسماں چندن مرید میریاں قسماں چندن استاد میریاں قسماں چندن شاگرد میریاں قسماں چندن غریب تے امیر میریاں قسماں چندن پر سونیا میں خدا ہو کے مالک ہو کے پروردگار ہو کے تیری ایک ایک ادا دی قسم چندم تیری ایک
ایک ادا دی قسم چیناما میرے مرشد کریم پیر سیال لجپال خواجہ محمد قمر الدین ایسا پیر سی جن نے سیدہ دا احترام کر کے دکھایا ہے، ایسا پیر سی جن نے دنیا نو ادب سکھایا ہے، جن نے دنیا نو عشق مصطفیٰ سکھایا ہے، جن نے دنیا نو نبی نال پیار کر کے سکھایا ہے، او مرشد کریم پیر سیال لجپال دا شیرے آپ فرماندے نے کھاوے قسم خدا انہاں راما دی، کھاوے قسم خدا انہاں راما دی، انہاں جاما دی، انہاں تھاما دی، انہاں جاما دی، انہاں تھاما دی، جتھے بکریاں یار چرائیاں نے، جتھے تلیاں یار نے لایا نے۔ اس پنڈ والے ہو پکے ڈلے والے ہو میرا ایک جملہ بڑا پرانا ہے، میں اکثر شاہ جی قبلہ آنونا تصویر دی تعریف کریے، مصبر راضی ہوندہ ہے، نقش دی تعریف کریے، نقاش راضی ہوندہ ہے، شاگرد دی تعریف کریے، استاد راضی ہوندہ ہے، مرید دی تعریف کریے، پیر راضی ہوندہ ہے، پتر دی تعریف کریے، ماں باپ راضی ہوندہ ہے، لیکن جے کملی والے دی تعریف کریے خدا راضی ہوندہ ہے۔ حضور دی تعریف تے خدا راضی ہوندہ ہے۔ صرف نقیب تعریف نہیں کر رہے، صرف خطیب تعریف نہیں کر رہے، صرف پیر تعریف نہیں کر رہے، صرف ولیاں تعریفاں نہیں کیتیاں، مہر علی، داتا علی، غوث جلی، سلطان باہو، انہاں ولیاں صرف تعریف نہیں کیتی، صرف صحابہ تعریف نہیں کیتی، صرف نبیاں تعریف نہیں کیتی۔ ایک جملہ بڑی محبت دل سنو، خدا خود میرے نبی دیاں تعریفاں کر رہے ہیں۔ اللہ تیرے رزق نو کھولے، تو سون نو کھول لے ہیں، اللہ تیرے رزق نو کھولے۔ ہن میں ایک جملہ دے کے بات اگے چلان لگا ماں، رب کیویں تعریف کیتی ہے قبلہ موج علی شاہ جی، میں جملہ پیش کرن لگا تواڈے نانے دی شان وچ، الف تو انا اعطینا کل کوثر بات بشیرم و نذیرا تات تلک الرسل فضلنا بعضهم على بعض سات کتاب الذی سات ثم اورثنا الكتاب الذی، اور جیم تو جاء بالصدق وصدق به، ہاتھ حولہ لنریہ خات خاتم النبیین، دال تداین اللہ، زال تو ذالک الکتاب لا ریب فیہ، ریت رحمت للعالمین، زیت زینت الدارین، سین تو سراج منیرا، شین تو شاہدا و مبشرا و نذیرا، سواد تو صراط مستقیم، دعات تو دعا، توئے تو طاہا، زوئے تو ظاہر والباطن، این تو اندہ مفاتح الغیب، غین تو غیب السماوات والارض، فات فلا وربکا، کاف تو قد جاکم من اللہ نور، کاف تو کونو ما الصادقین، لام تو لقد کان لکم فی رسول اللہ، میم تو ما زاغ البصر، نور تو نور السماوات والارض، وات و بشر الذین آمنوا، ہے تو حل اتال الانسان، اور یا تو یاسین۔ نعرہ حیدری، سیدی مرشدی، سیدی مرشدی، کیوں نہ کہ سب سے اولا اعلیٰ ہمارا نبی، سب سے اولا نہیں لطف آوے سارا مجمع پڑھے، محبت نہ پڑھے، آج نہیں پڑھنا تے کدوں پڑھنا ہے۔ سب سے اولا ہمارا نبی، اپنے مولا کا پیارا ہمارا نبی، دونوں عالم کا دولا ہمارا نبی، دونوں
دونوں عالم کا دولہا ہمارا نبی دونوں عالم کا دولہا ہمارا نبی اسلام مارکہ تے انج بیٹھا نا جویں امانت رکھی ہو وہ آندے اگلیاں تے یقین کر انہاں نوں پڑھائی وہ انج نہ کرو یار محبت دے نال سب سے اولا ہمارا نبی اللہ تعالیٰ نے اگے کی قسم چاہیے ووالدیوں وما ولد اللہ فرماندا سونیا مینوں تیرے والد دی قسم مینوں تیری اماں دی قسم مینوں تیری ولادت دی قسم سونیا تیرے ماں باپ دی قسم تیری ولادت دی قسم 12 ربیع الاول والصبح اذا تنفس اس صبح دی قسم جس صبح تو دنیا میں آیا دنیا میں آیا مینوں اس صبح دی قسم حضرات میں او شاجی دی موجودگی وچ میلاد پڑھن لگا جڑا مدینے دے منبر تے بیٹھ کے میرے نبی پڑھے آئے توجہ جڑا میرے نبی نے منبر تے بیٹھ کے میلاد پڑھے ہے او میں سناون لگا تواڈی ہے توجہ میرے ول میرے آقا فرماندے ان اللہ خلق الخلق بے شک اللہ نے مخلوق نو پیدا فرمایا فجعلنی فی خیر خلقیم مخلوق وچ جڑی سب نالوں اعلی مخلوق ہے او دے وچ تواڈے نبی نو پیدا فرمایا ثم جعلهم فرقتین پھر اس مخلوق دیاں اللہ کئی جماعتاں بنائیاں نے کئی گروہ بنائے نے فجعلنی من خیرہم فرقتن جڑی سب نالوں اعلی جماعت ہے او دے وچ تواڈے نبی نو پیدا فرمایا پھر آقا فرماندے نے ثم خلق القبائل پھر اس عالم اعلی فریق اعلی جماعت دے کئی قبیلے بنائے کئی خاندان بنائے فجعلنی من خیرہم قبیلتن سب نالوں اعلی قبیلے وچ اللہ تواڈے نبی نو پیدا فرمایا اگے آقا فرماندے نے او میرا کلمہ پڑھن والے ہو ثم جعلهم بیوتا پھر اس اعلی قبیلے دے اللہ نے کئی گھر بنائے فجعلنی من خیرہم بیتا میرا سب نالوں بہتر گھر ہے او دے وچ اللہ نے تواڈے نبی نو پیدا فرمایا ہے آقا فرماندے نے انا خیرکم بیتا میرا گھر بھی سب نالوں بہتر ہے وخیرکم نفسا میری جان بھی سب نالوں بہتر ہے وخیرکم ابا میرا ابا بھی سب نالوں بہتر ہے فرمایا میرا کبھی ہے میرا خاندان اعلی ہے میرا دادا اعلی ہے میرا بابا اعلی ہے میری اماں اعلی ہے انج کر کے بند کر لئیے خدا نے ساری مخلوق وچ اپنے یار واسطے نبیاں نو چنیا ہے نبیاں وچ اللہ نے اپنے یار واسطے ابراہیم نو چنیا ہے ابراہیم دی اولاد وچ اللہ نے یار واسطے اسماعیل نو چنیا ہے اسماعیل پاک دی اولاد وچ اللہ نے کنانا نو چنیا ہے کنانا وچ مزر نو چنیا ہے مزر وچ قریش نو چنیا ہے قریش وچ بنو ہاشم نو چنیا ہے تہاڈی سبحان اللہ تمہیں صدقے جا ہن میں کی کراں پکے ڈلے والے ہو شاہ جی کڑیا کڑ کے باہر رکھا تے تساں تاں بولنا اسی ہولی بولیے تے آکھنا لو جی کھا ڈھیر بیٹھے مولوی صاحب ہاں کھا ڈھیر بیٹھے تو جی مولوی گج کے بولے تو موڑا آکھنا کیوں نہ کھڑکے حلوہ کھاد ہویا ساڑی باری نہ تتیاں سا نہ ٹھڈیاں سا اور تسی بھی بولو ذرا سبحان اللہ جیڑا اچھی سبحان اللہ ناکسی گنگا ہو جاسی اچھی ٹیل لا کے آکھے سائیں جی ویکھو گونگے ہون دے ڈر تو بولے اچھا ہن میں اگلا جملہ بھائی اکبر ہور خوش کر خوشی والی رات ہے نا تھوڑا جا خوش بھی کر لوں رن مرید ہولی سبحان اللہ تے سیداں دا مرید اچھی سبحان اللہ ہن سجے کھبے دھیان رکھیا جیڑا ہولی سبحان اللہ کے سمجھیا پکا رن مرید راضی بیٹھے ہو کہ نہ تھوڑا جا تو آ کے ہسو تے پھسو پھنس گئے ہو بولو سبحان اللہ
میرے آقا فرماندے نے اللہ کریم جل والا نے میرے واسطے اعلی خاندان چنے ہیں. ہن کیڑا خاندان؟ قریش خاندان. او دے وچ سردار عبد المطلب میرے تے تیرے آقا دا دادا جانے اونوں اللہ نے چنے ہیں. متولی کعبہ بھی ہے.